دعا کریں کہ مالک کریم چیک 79 سے جتنی مستورات آئی ہیں، جتنے مرد حضرات آئے ہیں، کریم اللہ ان کو صحت کاملہ عطا فرمائے، مالک کریم ان کی تمام پریشانیوں کو دور فرمائے۔ باجوا برادران ہیں، سائی برادران ہیں، جتنے حضرات بھی تشریف لائے ہیں، مالک کریم ان کو اپنی حفظ و امان میں رکھے۔ اب آپ کے سامنے واجب الاحترام عزت ماب ذاکر اہل بیت مختار حسین صاحب خطاب فرمائیں گے۔ انہی سے التماس کروں گا کہ منظور محسن کے لیے خصوصاً دعا کرا دیں، کسی دور میں یہیں پر وہ خطاب کیا کرتے تھے، اللہ تعالیٰ ان کو پاک حسین کے قدموں میں جگہ عطا فرمائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سب تو پہلے دعا منگدا کہ تساں تمام مومنین مومنات دا اس مقدس بارگاہ دے وچ پاک اللہ منظور تے قبول فرمائے۔ دھیان میرے پاس رہے، دعا جس وقت مانگی دی ہے امین ضرور رکھی کرو۔ قربانیان مجالس حکیم سید جعفر حسین شاہ صاحب اور انہاں دے جتنے لواحقین ہیں، دنیا تو تر گئے، انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام ہوئے، اور حکیم سید جعفر حسین شاہ دی پھوڑی بچھائی، خرچ اخراجات پاک اللہ اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرمائے، اور بالخصوص ذاکر منظور حسین محسن صاحب قبلہ مولا کائنات جنت الفردوس اعلیٰ مقام دے۔ مری حسین سن کر دے، اٹھی ہوئی علی علی کر دے، سلوات پڑھو بلند آواز نال۔ ماشاء اللہ بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى، خصوصاً على أبي القاسم محمد المصطفى صلوات. أما بعد، بسم الله الرحمن الرحيم، زین مجالسکم بذکر علی ابن ابی طالب، بلند آواز نال نعرہ حیدری۔ علی دا نام لینا ختم قرآن دا ثواب ہے، اپنے آپ میں تھوڑے تصور نہ کرو، بلند آواز نال نعرہ حیدری۔ فرمان معصومین کہ ساڑیاں مائیاں زینت دیو، ساڑے بھرا علی مرتضیٰ دے ذکر دے نال توجہ میرے پاس ہے۔ ایک دا ایک جملہ سرکار علی مرتضیٰ دی فضیلت دا، اس تو بعد ذکر مسائل کہ تساں بھائیاں بزرگاں کو دعا گنساں۔ معصوم کیا فرمائیں دن کہ ساڑیاں مائیاں زینت دیو، ساڑے بھرا علی دے ذکر دے نال۔ این واسطے ایک دے ایک جملہ سرکار دی شان وچ آدھا امیرانہ جو خطیب ممبر سلونی، توجہ، وارث رتبہ ہارونی،
کمالات الہی دا مظہرہ علی گھومن صاحب بھائی شبیر صاحب کمالات الہی دا مظہر علی بھائی جان توجہ کمالات الہی دا مظہر علی صفت یزدان دا پیکر علی ایویں چ آکھاں جو 18,000 عالمین دا مشکل کشا امام علی ایویں ممبر تے تشریف فرمائن یا ایک صحابی چا پوچھیا سرکار مینوں اے دسو اپنے ہر لفظ دا ذمہ وار ہاں ایک صحابی چا پوچھیا سرکار مینوں اے دسو تساں افضل ہو یا موسیٰ نبی توجہ تساں افضل ہو یا موسیٰ نبی عام صحابی نہیں اے سرکار علی مرتضیٰ دا او صحابی ہے اس دا نا ساسا بن سوہان اے سرکار دا او صحابی ہے جدن سرکار علی مرتضیٰ نوں سن 36 ہجری زہری خلافت ملی ممبر تے باہن دی اجازت ملی توجہ سارے صحابیاں نے سرکار علی مرتضیٰ نو وان کے مبارک دتی اس صحابی پوری کائنات نو حیران کر چھوڑیا اس سرکار علی مرتضیٰ نو زہری خلافت ممبر تے باہن دی مبارک نہیں دتی بلکہ آدھے صحابیاں نو میرا رستہ چھوڑو پچھا ہٹ ونجو تو سوان کے علی مرتضیٰ نو زہری خلافت دی مبارک دیتی ہے اور ممبر تے باہن دی مبارک دیتی ہے میں وینا وان کے ممبر نو مبارک دینا یا صحابی اے ممبر دے کول وان کے نا ممبر تے ہاتھ رکھ کے آدھا ہو ممبر مبارک ہوئی جس وارث دا تن انتظار او اج وارث علی مل گئی یا علی اے صحابی اے سرکار کولو پوچھدا ہے جو مینوں دسو تسا افضل ہو یا موسیٰ نبی علی مرتضیٰ اپنے صحابی ساسا بن سوہان دے چہرے درو ڈٹھا ہے چہرے درو دیکھ کے مسکرائے مسکرا کے فرمایا دین او ساسا تو تا صرف ایک موسیٰ نبی دی گل پہ کرینا ہے توجہ تو تا صرف ایک موسیٰ نبی دی گل پہ کرینا میں علی پیادا سوا لکھ نبیاں دے وچوں 313 رسول 313 رسولاں دے وچوں جناب محمد مصطفیٰ نو علیحدہ چکر باقی کائنات دے نبی تے رسول پاک اللہ نے سارے نو نوکر بنا کے بھیجی آئی علی سارے دا سردار ہے اے صحابی اے آدھا سرکار دسو علی مرتضیٰ فرمائے دینا میں علی افضل اے آدھا دلیل دے وہ جو تو سکھے میں موسیٰ نبی تو افضل ہو علی فرمائے دینا قرآن پڑھ اے صحابی آدھا قرآن کے مقام تے لکھو جو تسا موسیٰ نبی تو افضل ہو توجہ بھائی شبیر صاحب علی فرمائے دین قرآن پڑھ اے آدھا کے مقام تے قرآن چ لکھو جائے جو تسا موسیٰ نبی تو افضل ہو علی فرمائے دین قرآن جدہ سورت دہار آیت نمبر 67 مولی صاحب کول بیٹھے اے میری گل دی تردید کرے سن آیت نمبر 67 فرعون دے دربار وچ جدا موسیٰ گیا ون کے آسا سٹیوس سوٹا سٹیوس بہت بڑا بڑا بن گیا اج دا ہاتھ موسیٰ بھی ڈر گیا فرعون بھی ڈر گیا فرعون دے جادوگر بھی ڈر گئے علی فرماندا او ساسا قرآن پیا دئی واو جے صفی نفسی خیفت موسیٰ توجہ قرآن پیا دئی واو جے صفی خیفت تے موسیٰ خود فرمائندا ہے جدا میں اج دہا نو ڈٹھا ہے نا میں گھبرا گیا علی فرمائندا ساسا خبردار اج تو بعد موسیٰ تے علی نو اکو ترازو چ نہ تولی توجہ علی فرمائندے نا اج تو بعد موسیٰ تے علی نو اکو ترازو چ نہ تولی موسیٰ اج دہا ویکھ کے ڈر گیا قرآن آ دے واو جی صفی نفسی خیفت موسیٰ موسیٰ خود آ دے جدا اج دہا بنے ہیں میں گھبرا گیا علی فرمائندر ایا فرق ہے موسیٰ تے علی وچ جیڑا اج دہا نو ویکھ کے گھبرا ونجے اس نو موسیٰ دین جیڑا بچپنے چ پینگے چ سم کے اج در دے دو ٹکڑے کر دے وی اس نو علی یا دین یا علی بس کبلا ایڈی عظمت تے شان والا علی اس علی دیاں دھیاں بازاراں تے درباراں چلے گئے وہ میں سب کے ہو جاں تیریاں جائیاں دے پردے سلامت بسم اللہ اے مجلس حسین اچ شرما کے نہ رونا کر بہت بڑی عظیم عبادت ہے کیونکہ
بی بی پاک خود فرمایا ہے من بکا علی الحسین واؤ اب کا و تبا کا وجبت لہو جنہ، جڑا میرے پتر حسین دے غم چ رو سی یا روئے سی یا رون والی شکل بنے سی، میں زہرا اس دی جنت دی ضامن۔ بہت بڑی عظیم عبادت ہے۔ آزادارو میرا دل ہے علم عباس دے میرے سامنے، میرا دل ہے جو میں شبیر دے وفادار بھرا دے دو جملے مسیب دے چسناواں۔ آزاداروں ایویں آدھارانہ جو عباس تے کوئی سیدہ نو وکھرے مانا ہے، انشاءاللہ بڑی عبادت کرے سی۔ آزاداروں کربلا دے میدان وچ اکبر لتھا، بی بی آکھیا واہ اکبرا، محمد لتھا، بی بی آکھیا واہ محمدا، آن لتھا، بی بی آکھیا واہ آنا، قبلہ حجت الاسلام والمسلمین مرحوم و مغفور، قبلہ علامہ نصیر حسین صاحب سرگودے والے دارل محمدیہ دے پرنسپل جڑے ہیں وہ فرمیندے ہیں جو اکبر لتھا بی بی آکھیا واہ اکبرا، محمد لتھا بی بی آکھیا واہ محمدا، آن لتھا بی بی آکھیا واہ آنا، وہ فرمیندے ہیں جدا عباس لتھا ہے نا بی بی نے لفظ تبدیل کیتے ہیں، کیونکہ حق تا بندا اس جی آکھیا واہ عباس، لیکن واہ حق تا بندا اس آکھیا واہ عباس، لیکن واہ عباس نے اس آکھیا۔ قبلہ صاحب فرمیندے ہیں جدا غازی زین تو لتھا ہے نا بی بی نے اپنے سر تو چادر لہائیے، رو کے فرمایا نے واہ حجابا ہائے او میرا پردہ، میں صدقے ہو ونیا اج میں لٹی دا پردہ زین تو لہ گیا۔ آزادر اینے چا آکھاں جو کربلا دا میدان، جناب عباس شبیر کو اجازت منگن گئے، سیدہ دے عباس میں کینے تن اجازت دیواں، تیرے ٹور ونجن دے نال میرے بہ وڈے نقصان ہیں، او اس علاقے والے آو جدا آخری ویری غازی اجازت منگی ہے نا، سید رونا تے رو کے دے عباس میں ویکھا تو ضعیف ہوویں آ، تیرا جوان بھرا تیرے کول آ کے موت دی اجازت منگدا، بھلا میں ویکھا تو دینا ہے۔ آزادارو سیدہ دے عباس تو تا میری فوج دا جرنیل ہے، وہ آزادارو جدا فوج دی جرنیلی دا نام آیا ہے نا، غازی قدمہ تے ہاتھ را کے رننا ہے تے رو کے فرمائیں دین آقا میں نو اے تا دسو او فوج کے تھے جس دا میں جرنیل ہاں، وہ میں صدقے ہو ونیا تیریاں جائیں دے پردے سلامت۔ آزادارو غازی اپنے اندر ٹر گیا ہے، فضل دی ماں ایویں مٹی تے بہ کے رونی پی آئی، غازی فرماندا ہے او فضل دی اماں کیوں روندی پئی ہے، بی بی آدی فضل دا بابا میں نہ رواں تا کیا کراں، جداں ڈاہی دا ڈین ابھریا ہے نا میں ڈیدی رہیاں حسین دی چون سالہ علی دھی، ہر خیمے چ خالی جام چاچ کہ ایک دفعہ گئیے میرے خیمے چ نو دفعہ آئیے، تے منگ دی صرف گھٹ پانی دا، آدھی آئی چاچی چاچے کو آکھو جو پانی لے آوے، میرا بھرا تسر پیا مرد ہو میں قربان ہو ونیا تیریاں جائیاں دے پردے سلامت۔ بی بی آدھی فضل دا بابا جدا آخری ویری آئیے نا کیوں جو میں تسلیاں دے دے کے تھک پیا ہوں، چارے لا لا کے تھک پیا ہوں، جدا آخری ویری آئیے تو میں ڈٹھا ہے میں ہور تو میرا وس کوئی نہ لگدا، میں آکھا امام دی دھیے قرآن پڑھ دیاں، میں نو قرآن پڑھ دیاں نہ بولے سی، بی بی آدھی بسم اللہ تیریاں جائیاں دے پردے سلامت۔ بی بی آدھی فضل دا بابا جدا سکینہ آ کے کھلوتی ہے نا میں قرآن پڑھنا شروع کیتا ہے، سکینہ کھلوتی رہی ہے میں سپارہ مکا چھوڑے ہے سکینہ کھلوتی رہی ہے۔ بی بی آدھی فضل دا بابا جدا تھک پئی ہے نا ایویں خیمے دا سہارا لے کے مٹی تے باندھی باندھی بہ گئی ہے، دعا دچ ہاتھ بلند کرے آسمان والے پاسے منہ کر کے آ دیے میرے اللہ آج میں ایڈی غریب ہو گئی ہوں جو میں نو اپنا بھی کوئی نہیں سنجھڑے دا۔ آزاداروں یہ گلاں پہ ہوندیاں ہیں جو سکینہ نے برا کو ہتھا تے چایا ہوا ہے، دروازے تے آ کے کھڑوتی ہے حکل مار کے آ دیے چاچا غازی او میرا بہادر چاچا او میرا علمہ اعلیٰ چاچا
پانی لے آ یا نہ لے آ ایک فیری میرے بھرا اصغر دی حالت دیکھ او اس علاقے والے جناب عباس نے شہزادہ علی اصغر دے چہرے تو کپڑا ہٹا دے حالت ڈٹھی شہزادے دی کیڑی حالت آئی شہزادہ کئی ویلے پیاس دی وجہ تو لب کھلیندا ہے کئی ویلے بند کریندا ہے او میں صدقے ہو وجا آزاد رہو سیا غازی ایویں معصوماں دے قدماں تے ہاتھ لا کے آدھا معصوما میں مجبور ہاں تیرا چاچا میں نے اجازت تیرا بابا میں نے اجازت نہیں دینا او اس علاقے والے بی بی آدھیے چاچا میں وعدہ کریں دیا آج اجازت بھی میں لے دینی ہاں مشک بھی میں پوینی ہاں آزاد رہو چاچے تو مشک پوائیس ہاتھ ناپ کے اون پاسے لے کے ٹوریے جائیں پاسے غریب مٹی تے بیٹھا جدا غریب نے دھی کو چاچے دے نال آندے ڈٹھے نا آزاد رہو سید کمر تے ہاتھ رکھ کے اسمان والے پاسے منہ کر کے رو کے پڑھ دے انا للہ و انا الیہ راجعون سید آدا ہے سکینہ میں نے ڈسا چاچے نال کیوں پیا نہیں ہاں بی بی آدھی ہے بابا سفارش کرن سید آدا ہے کیوں کرنی سفارش بی بی آدھی ہے بابا میری مجبوری ہے میرا بھرا نہیں بچدا او آزاد رہو جدا بھرا دی محبت دی مجبوری دل نام آئے شبیر وی کمر تے ہاتھ رکھ کے اٹھے آزاد رہو دھی دے کول آئے دیدے سر تیات رکھے دی تو مخاطب ہو کے رو کے فرمائے دن سوچ کے ٹورے میڈا وی رہی بتری سالہ دا مرحبا آفرین اجرکم اللہ بسم اللہ او میڈا وی رہی بتری سالہ دا تیڈا وی رفقات چھے مادہ تے میری نو لکھ فوج تے تک نو پوندی جدوں ڈے دا جوش برادا سیا رو کے فرمائیں دینا رول ویسنی پھپیاں جنگلا ویت اور روخ بدل ویسی سہرادا تے پئیے آپ ٹورینی او ذرا سوچ کے ٹورین اے او بخت ای آن دی مادا آخری وینت دعا او اس علاقے والے او شبیر دن عباس وین ہے غازی آدھا جی آکا سید آدھا وین ہے تتلوار رکھ چار نیزا لیوان وان کے انہا تو اجازت مانگ جڑیاں تیرے ہوتے بہن وڈے مار ناز کریں دیا او اس علاقے آلے ہو غازی اون پاسے ٹورے جائیں پاسے جناب کلسوم تے جناب زینب دوئیں بھینا بیٹھیاں ہیں آزاد آرہو عدب دنال غازی سر جھکا کے اکل مار کے آدھا ہے پردے دار بی بیاں آ میرا آخری سلام ہو بھی آزاد رہو جدو بی بی زینب سنے بی بی آدھی عباس من اے دسا اینج نہیں ایک فیری خیمے چو باہر وان کے مڑ اندر آ او اس علاقے آلے او ممبر دی قسم ہے غازی دا علم گوائے جھوٹ مارا لانتیوں وا میں اپنی گنگاہ رکھی دینال کتاب جو پڑی ہے آزاد رہو جدو غازی خیمے تو باہر گیا ہے مڑ اندر آیا ہے گاڑے دے جو زینب دے سر دے وال چٹے آفرین مرحبا اجرکم اللہ تیریاں جائیں دے پردے سلامت زینب دے سر دے وال چٹے آئے غادی آدھا اتنی تھوڑی جائی دیر جو وڈی تبدیلی بی بی آدھی عباس جائیں دے تینجا بیرا ٹور دے پیو ویل اللہ بینی دا جیون مشکل ہوں دے آزاد رو تمام پرد دارا مستورا نو بلایا ایم بیرا تو مخاطب ہو کے ہاتھ جوڑ کے آدھی ٹوریا وینا بینی دا مان سلامت رائے او ایک منڈا تو بھیڑی تے لائیوان تے کیویں ملن نو زیوار علمان آیو قیدیاں والے جیویں پاون ہے نو سمجھائی وان رو کے آدھی ہے کیویں ٹورو نے ساوڑیاں گلیاں ویچ اللہ علمان